ہوئی آنا یا اللہ میں ممبر رسول تے بیٹھا وا سونا وقت حدیث مصطفیٰ سونی کھولیے اللہ سونے تیری بارگاہ وچ میں عرض پیا کرنا یا اللہ لا تذر علی الارض من الکافرین دیارا یا اللہ جنہیں ساڈے ملک دے کافر وسدے نے جنہیں ساڈے ملک وہ کافر نے جڑے اندر دے کوڑے کافر نے اتوں کلمہ پڑھتے ہیں وچوں دال آندے نے وچوں منکر نے تیرے دین دے وچوں منکر نے تیرے مصطفیٰ دے قرآن دے وچوں منکر نے تیرے نبی پاک سرکار دی شریعت دے مخالف نے ہر ویلے مٹاون دی سوچتے نے یا مولا یہو جا پکا کافر ہوندا ہی اور مومن تے گناہگار ہو سکدا ہے مگر حضور دے دین دا دشمن نہیں ہو سکتا. جڑا حضور دے مومن گناہگار ہے اج دے حاجی گناہگار تے پچھلے حاجی گناہگار بڑا فرق جا مومنو. پہلے حاجی گناہگار سی مگر یہودیت دا ڈنگ انہیں نہیں سکھا دا. اج حاجی وہ گناہگار ہے جیڑا یہودیت دا ڈنگ کھاندے اور یہودیت دا ڈنگ کھا کے حج کرنے والا ایمان تو خارج ہو کے حج کر رہا ہے او دا کوئی حج نہیں. یہودیت دے ڈنگ دا گناہگار ہو رہے تے اسلام وچ ڈنگ یہودیت تو بچ کے گناہ کرے تے اس گناہگار وچ بڑا فرق ہے. کیوں اس واسطے او جنوں یہودی نے ڈنگ مارے ہوئے وہ گناہ نو گناہ نہیں سمجھدا. پہلوں دے جڑے گناہگار سن وہ گناہ نو گناہ سمجھتے سن. گناہ نو گناہ سمجھے تے بندہ مومن رہندا ہے تے جے گناہ نو گناہ نہ سمجھے تے پھر کافر ہوندا ہے مومن نہیں ہوندا. ادھر ویکھ اگلے لفظ سرکار عالم صلی اللہ علیہ وسلم دے آپ نے فرمایا فتقوا اللہ فی النساء. فرمایا اللہ تو ڈریا جے عورتاں دے بارے حضور نے وصیت فرمایا عورتاں دے بارے اللہ تو ڈریا جے. فإنکم اخذتموہن بأمان اللہ واستحللتم فروجہن بکلمۃ اللہ ولکم علیہن اللہ یؤتین فرشکم احدا تکرہونہ فإن فعلن ذلک فاضربوہن ضربا غیر مبرح ولہن علیکم رزقہن وکسوتہن بالمعروف. یہ سرکار نے اوتھے خطبہ ارشاد فرمایا عورتاں دے بارے فرمایا ہے میری امت عورتاں دے بارے اللہ تو ڈریا جے. فإنکم اخذتموہن بأمان اللہ کیونکہ اللہ نال عہد کر کے تساں انہاں نو لے آئے. جدوں تساں کلمہ پڑھ کے ایک دوجے نو قبول کر دے جے اس وقت تسی عہد کر دے ہو رب نال. اس عہد دے نال تسی عورتاں نو گھر لے اوندے ہو. واستحللتم فروجہن بکلمات اللہ. تساں انہاں دی عزت دے مالک بن گئے جے. عزت دے مالک بن گئے پر کس اللہ دے کلمے نال جڑا تساں آکھیا میں تینوں قبول کیتا ایک دوجے نو جدوں قبول کیتا جے او دے نال تساں جناب والا حضور رب دی شریعت دے مطابق انہاں دی عزت دے مالک بن گئے جے. ہن انہاں دا حق تہاڈے اوتے وے تے پر تہاڈا حق انہاں دے اوتے وے. ہن او ویکھ جڑا حضور نے حق دسیا فرمایا ولکم علیہن عورتاں دے حق وے جو او یہو جا کم کوئی بھی نہ کرن جڑا مرد دی عزت دے خلاف جاوے. اللہ یوتینا فروشکم احدا تکرہونہ. عورتوں دے فرض بندا ہے عورتوں کے اتنے تا حق یہ کہ وہ تاری عزت بچاؤ. ہوں اتنے شیخ محقق عبد الحق محدث دہلوی اور امام طیبی نے شرح مشکات دے اندر لکھیا حاشیے تو پڑھن لگا
آپ فرما نے عورتوں دے حق کے جڑا اس حدیث سے حضور نے فرمایا کہ وہ غیر مردوں نال ملن نہیں. عورتوں دے اتنے توجہ مردوں دا حق عورتوں تے کیے غیر مردوں نال میل جول بہن کھلون. عبارت پڑھ دینا مت کوئی آخے اپنی طرفوں جوڑی بیٹھا ہے. فرمایا ول اختلاط توجہ وہو کنایت عن اقدار الغیر علیہن والاختلاط والحدیث بہن. فرمایا اس حدیث مصطفیٰ دا مقصد یہ ہے کہ نہ تے بدکاری والے پاسے جان اور فرمایا والاختلاط نہ مرداں نال میل